چلو، چلو۔ لو جی، ایس سمیں پہلی ریڈ پین لگی اے۔ ویکھنا پوے گا سچے رب نوں کر کے یاد، پٹاں تے ماردا ہویا تھاپیاں کہ اگے ودھدا پیا کہ لو سجنو، نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھین میں چلیا، رب سوہنے اگے متھا ٹیک کے اچی تھاویں بہن میں چلیا۔ لو جی، دانش دی پائی ہوئی ریڈ ایس سمیں مقابلے واسطے اگے۔ یادا لگ گیا، یادے پٹ چیریا، نال ہی تھلے رکھیا کہ گتھم گتھا ہوئے تینوں وج گیا للکارا۔ ہن تینوں کرو لینا جیہڑا ہاؤ جان تے بہت سارا بھارا۔ تاڑیاں مارو اک واری۔ بلے وئی بلے۔ کہ حاجی حبیب اللہ صراف صاحب کہ سپ سپ ہوندے نیں، اوہناں لڑنا ہوندا اے۔ منڈھوں پیر سنبھال کے رکھیے، اج کسے تے رسنا مناسب نہیں۔ لنگی اپنی بھال کے رکھیے، ہووے سنگت تے میاں نصر نیتا دا، بھانڈا روز اگھال کے رکھیے۔ او بد نسلے سجن توں بہتر اے، او کتا نسل دا پال کے رکھیے۔ ادھر ویکھو، کاؤنٹی جٹ گیا سوہنا منڈا، منڈا چیڑا لگا، جے دند نوں کیڑا لگا۔ بلے بلے کرا دتی مترو، ایس سمیں لگدے ہوئے زور، زوردار تاڑیاں مارو اک واری۔ تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ بلے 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 بلے، کیا بات ہے۔ زوردار تاڑی مارو اک واری۔ ادھر آؤ جی جلال پور والیو، ادھر آؤ، اپنا انعام وصول کرو، شاباش بھائی۔ آؤ جی، ادھر کبڈی پاؤن واسطے فیر ایس ویلے ہلکے ہلکے پب تاردا ہویا، پٹاں تے ماری تاپی، ویلنے دے پڑاں ورگے گول گول پٹ۔ اے یادا لگا، یادے نے فیر تھلے رکھ لیا جے۔ یادا ایس ویلے طاقتاں دا مظاہرہ کردا پیا۔ ایس سمیں ساڈے حاجی ریاض ابراہیم صاحب دانشور پردھان، اوہناں ولوں 500، اور ساڈے دیگر مہمان عزت مآب جناب، کیا بات ہے جی، شیخ خرم شہزاد صاحب، اوہناں ولوں 500، عزت مآب جناب حاجی حبیب اللہ صراف صاحب، صرافہ ایسوسی ایشن صدر جلال پور جٹاں، اسی اوہناں دے مشکور و ممنون ہاں، اوہناں ولوں 500۔ سو ساریاں ولوں 500-500 دا مان سمان، شکریہ۔ ادھر فیر زور، ادھر لگدے ہوئے زور، سنگ پھس گئے پوریاں دے۔ چل وے ببر شیرا، آ نکل گئی۔ پٹاں تے تھاپیاں ماردا ہویا۔ فیر اک واری تاڑی مارو یار زوردار۔ استاد ناصر اہیر، ٹیکنیکل آفیشل، اہیر کبڈی کلب چک ستیاں، پنڈ چک ستیاں، نال وزیر آباد دے۔ ادھر چار، تاں دے والی پتر بنائی ہوئی سختی، کنی تے کیتا ٹچ، اور نکل گیا ای بہانا جٹ۔ تاڑیاں مارو اک وار جٹ واسطے فیر۔ او یار بندے پراں آ جاؤ خدا۔ تے کہندے شیراں دی چال ہے، طریقے بول چال دے، ساڈے وانگر جیون دے تے شوق لوکی بھالدے۔ شکرے جیہی اکھ تے شیراں جیہی ٹور نہیں، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نہیں۔ ویکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی آیا ای پت جٹاں دا۔ بلے بلے کرا دتی مترو، شہزاد گولا لگا۔ ادھر آؤ شہزاد، ادھر آؤ۔ بلے بلے بلے، کیا بات ہے، تاڑیاں مارو شہزاد گولے واسطے۔ ہائے ہائے ہائے، او میں صدقے جاواں، منڈا کردا ہویا ٹرائیاں۔ ادھر مہراں دا منڈا ویر گیا، مہراں دا منڈا ویر گیا۔ مہر فیضان، مہر فیضان سٹیج تے آؤ جی، تسی وی آوو۔ ادھر ایس سمیں حاجی حبیب اللہ صراف صاحب، صدر صرافہ ایسوسی ایشن جلال پور جٹاں، اوہناں ولوں ہر پوائنٹ تے مان سمان، شکریہ۔ عزت مآب جناب حاجی ریاض ابراہیم صاحب، ساڈے دانشور پردھان، اوہناں ولوں 500-500 ہر پوائنٹ تے مان سمان، چوکھے مان سیوا، کھلے مان سیوا دا شکریہ، مہربانی۔ مہر فیضان، 500 روپیہ حاجی ابراہیم صاحب، بڑی مہربانی جی۔ چلو جی، حاجی ریاض صاحب ایس ویلے ٹھٹھ سواد لیندے ہویا اس کبڈی دا نظارہ، کیا بات ہے۔ ایس سمیں فل نظارہ، فل ماحول، انت ماحول تے مٹھے چول، بلے بلے بھائی تے بلے تے بلے، ٹرک پیا چلے کہ چڑھ چڑھ پوندا کبڈیاں مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے، زوراں والیاں نوں دنیا سلام کردی۔ کیا بات ہے، ہو گیا، ہو گیا، فوزن پھر قابو آ گیا جی۔ اللہ اکبر۔ اج نظراں لگ گئیاں، اج نظراں لگ گئیاں۔ مورکھ نوں کی پند نصیحت، پتھر نوں کی پالا، کالے رنگ نوں جنی واری صابن لائی، انت کالے دا کالا۔ چل بھئی، او کالا شاہ کالا، او میرا کالا اے دن رات تے گوریاں نوں پراں کرو۔ ادھر ایہہ ایس ویلے پٹاں تے تھاپیاں ماردا کہ تھاپی وجی جدوں نوجوان دے پٹ اتے، فیر تھاپی دا پورا کڑاک ہوندا۔ سجے کیتیاں کمانڈر ہتھ نہیں آؤندا، جیہڑا کمانڈر پورا دڑاک ہوندا، اودوں ہمت تے بہادری دا پتہ لگدا۔ جاپھی لاندا جدوں جپ ہوندا، تے کامیابی حاجی حبیب اللہ صاحب اوہنوں ملدی جیہدے نال اللہ دا ساتھ ہوندا۔ مانا جٹ ایس ویلے ویر گیا جے فیر، ایہہ نہیں کسے نالوں گھٹ۔ تاڑیاں مارو مانے واسطے۔ شیر پنجاب، فخر پاکستان، آرمی زندہ باد۔ ساڈے ایران ٹیم دا سلیکٹڈ پلیئر، اگست دے وچ محکمے NOC دتی، دبئی دیاں گراؤنڈاں چ کھیڈے دا مانا۔ بلے وے مانیا، ادھر پتلا جے شریر دا کہ پھرتیلا، جوشیلا، ایس اندازہ ماردا ہویا، فیر اصل زور لاؤندا، پھڑ لیا، پھڑ لیا، بھجو بھائی بھج۔ آہا، او تاڑیاں مارو اک واری، سارے تاڑی مار دیو یار۔ ماشاءاللہ، مہراں دا مالک پتر ایس سمیں فیر ایہہ کبڈی پاؤن واسطے، پیراں چھوہیاں دے نال لچکدار مہر، کوڈیاں پاؤن دا پورا فنکار فیضان، بہت ہی مدد نال، بہت بہادری ہے۔ جنگی کھیڈ دا ہار شکار مہر فیضان، سٹیج تے اپنے انعام وصول کرو۔ وزیر آباد دی دھرتی ایس سمیں جلال پور جٹاں نوں کھیڈدا پیا، ماشاءاللہ جی۔ بہت شکریہ حاجی ریاض ابراہیم صاحب، ساڈے حاجی حبیب اللہ صاحب صراف، صدر صراف ایسوسی ایشن جلال پور جٹاں، اوہناں ولوں چوکھے مان سیوا۔ انشاءاللہ تھک مک جائے دی، پیسے نہیں مکن لگے۔ میاں نثار صاحب، تھک مک جائے دی، پیسے نہیں مکن لگے انشاءاللہ۔ جی بسم اللہ جی، حاجی ریاض ابراہیم صاحب، اوہناں ولوں میرا وی ایہہ مان سمان سو، بہت شکریہ، بڑی مہربانی جی، کیا بات ہے۔ چل وئی کبڈی مانا پتر پائے دا، چل وئی مانیا، پا کوڈی، بلے بلے کرا دتی ایس ویلے۔ تاڑی مارو یار مانے دے ناں دی۔ استاد تصور پہلوان صاحب ایس ویلے ٹیکنیکل آفیشل، اور اوہناں دے نال استاد ناصر ہیر، زندہ باد، ویل ڈن جی۔ چل وئی شہزاد گورا لگا، کیا بات ہے، گورا، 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 سپیڈ والا، پگلاں بھریاں، تیزی ماری، اور رکھ لیا، اور رکھ لیا، اور رکھ لیا، پھڑ لیا، پھڑ لیا، پھڑ لیا۔ 30 سیکنڈ دا سماں، گھڑی دی ٹک، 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 ٹک دے اتے پوائنٹ جاپھی دا۔ او تاڑیاں مارو، گورا پتر ایدھر آؤ، آ جا، شاباش۔ آؤ جی، ماشاءاللہ، مہر فیضان فیر کبڈی پاؤن واسطے۔ ایدھر میاں نثار صاحب وی چس لیندے پئے جی۔ کیا بات ہے جی، جاپھی ایس سمیں پورا ٹک پاؤن دی کوشش پیا کردا ہے، لیکن مہر فیضان، بلے بھائی، کیا بات ہے، او قینچی سٹی اور نکل گیا۔ بلے بلے، کیا بات ہے، استاد مان اللہ بٹ صاحب، رئیس صاحب دول اور اوہناں دے نال ایس ویلے فہد جٹ صاحب۔ ماشاءاللہ، رئیس صاحب اخراج کر، شکریہ، مہربانی۔ اور عزت مآب جناب حاجی حبیب اللہ صاحب صراف، صدر صراف ایسوسی ایشن جلال پور جٹاں، اوہناں ولوں بہت مان سیوا، کھلے مان سیوا۔ عزت مآب جناب حاجی ریاض ابراہیم صاحب، جیہڑے ہر پوائنٹ تے کھلاڑیاں دی فیور کردے نیں پئے، 2000، 1000، 500 نال۔ ہائے ہائے دانش، ہائے دانش، او صدقے جاواں، منڈا کردا پیا ٹرائیاں، تاڑیاں مارو۔ او تاڑیاں مارو یار ایس ویلے جی۔ کیا بات ہے جی، جی بسم اللہ جی، حاجی حبیب اللہ صاحب، کہ اینی تیز ہوا نہیں چنگی، پچھوں یار صبا نہیں چنگی، چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ مخلص گروپ زندہ باد، دوست گروپ زندہ باد، جلال پور جٹاں۔ مانا جٹ، مانا فیر کوڈی تے پے گیا جی۔ کیا بات ہے، جاپھی بڑا ڈاڈھا لگا سی، لیکن مانا سیانا پلیئر، سچا پلیئر تے چنگا پلیئر۔ سکور اک وار دسو ڈاکٹر محمد اقبال وڑائچ صاحب، سکور دسو۔ شان حیدر میڈیکل سٹور، جلال پور جٹاں، دومیلا چوک۔ ہاں، 13-8، 13 کدھر نیں؟ 13 پوائنٹ جلال پور جٹاں، 8 پوائنٹ ایس ویلے دوجی ٹیم چھپالے دے۔ او چھڈیا سو۔ اوئے ہوئے ہوئے، او خیر ہووے، او خیر تیری خیر ہووے، پہرے دارا روزے دی جالی چک لے۔ ہاں جی پتر۔ جی، او دانش، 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 ماشاءاللہ جی، بہت سیانا بندہ۔ دانش آؤ، دانش ایدھر آؤ، سٹیج تے اپنا انعام وصول کرو۔ حاجی ریاض ابراہیم صاحب تہانوں یاد کردے نیں پئے، بلاندے نیں پئے۔ ماشاءاللہ، بہت تگڑا سپانسر ایہناں دا ساڈے نال جی، بہت شکریہ حاجی ریاض ابراہیم صاحب، تہاڈے پیار دا شکریہ، مہربانی۔ ہیلو۔ جی، 500 روپیہ اور 500 روپیہ ماشاءاللہ جی ساڈے حاجی حبیب اللہ صراف، صدر صراف ایسوسی ایشن جلال پور جٹاں، اور اوہناں دے نال نال دوجے پروہنے ساڈے جتنے وی آئے ہوئے مہمان نیں، ساریاں ولوں چوکھے مان سیوا، کھلے مان سیوا۔ اپنا معظم کبڈی پاؤن واسطے فیر معظم، اے تیری خیر ہووے۔ جی بسم اللہ جی، حسن خان صاحب، کیا بات ہے، ماشاءاللہ۔ ایدھر، ایدھر، چلو، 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 چلو۔ اے تاڑیاں مارو۔ بولدا کبڈی، کبڈی بولدا، آؤندا اکھاں وچ ساریاں نوں تولدا۔ بولدا کبڈی، کبڈی بولدا، آؤندا اکھاں وچ ساریاں نوں تولدا۔ کبڈی دے ایس ویلے کھیڈ میدان اندر ایس سمیں ترکڑا سان، ایس ویلے اتھرا سان، اتھرا سان ویر گیا۔ مانا جٹ، پاکستان آرمی دا فخر، ایس ویلے لگا یادا۔ ترکڑا جوڑ، سب توں ڈاڈھا جوڑ، لیکن مانا نکل گیا، تاڑی مارو۔ پاکستان آرمی ایس سمیں ایہہ پوائنٹ عزت مآب جناب حاجی حبیب اللہ صراف صاحب دے کھاتے۔ کھاتے جوڑدا ہویا۔ سو بہت شکریہ۔ پوائنٹ ایس ویلے حاجی ریاض ابراہیم صاحب دے کھاتے جوڑدا ہویا ایہہ نوجوان۔ حسن لگا، حسن لگا، شاباش، پالا، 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 پالا۔ ہائے، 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 ہائے۔ بلے، بلے، بلے۔ تاڑیاں مار دے یار اک وار۔ بلے حسن، بلے حسن، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ پورا ایس ویلے ٹیکنیکل پوائنٹ حاصل کیتا، تاڑیاں مارو۔ اے حسن ادھر آؤ، حسن ادھر آؤ، حسن ادھر آ، حسن پتر ادھر آ، حسن ادھر آ۔ اپنا انعام وصول کرو جی۔ جی، 500 روپے نال مان سمان، ادھر وی 500 تے 500، 1000۔ ادھر ہو میرا ویر۔ حاجی ریاض ابراہیم صاحب ساڈے ماشاءاللہ چیف گیسٹ جی، میاں نثار صاحب، بہت شکریہ جی، اور حاجی حبیب اللہ صراف صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ساریاں ولوں مان سمان ایس ویلے چوکھے مان سیوا، کھلے مان سیوا، وڈے مان سیوا۔ گوریا چل۔ کوڈی ویکھن دے، کوڈی ویکھن دے، لمیاں پلانگاں دے نال منڈا فیر نکل گیا۔ تاڑیاں مارو اک واری۔ فہد جٹ، رئیس آف اخلاص خان، ہال سعودیہ، اور اس دے نال نال جی ایس سمیں محسن فیر کبڈی تے، استاد فیصل دا چنڈیا شاگرد کبڈی پاؤن واسطے فیر اگے ودھ گیا۔ او تیری خیر ہے۔ ہائے محسن، شاباش پتر۔ اے پتر، تیرے ابے ولوں میں نا پورے پیسے لے کے آیا۔ ادھر آ محسن پتر۔ آ جی بجلی اے، آ جی بجلی اے، آ جی بجلی اے، آ جی۔ بھائی رہن دیو، پین دیو، پین دیو۔ اوئے آپ کرن دے نا، او چلیے اس پاسے۔ باہر ہو گئے۔ حاجی ریاض ابراہیم صاحب، اوہناں ولوں جی بڑے ایس سمیں کھلاڑیاں دی بھرپور حوصلہ افزائی۔ سو بہت شکریہ، بڑی مہربانی۔ چل بئی ببر شیرا، پٹا تے مار کے تھاپی فیر ودھ گیا جی۔ تاڑی مارو یار اس نوجوان واسطے۔ ایہہ بندہ کتھے قینچی کتھے لا رہیا؟ ایہہ ڈاکٹر محمد اقبال صاحب، اک وار دسیو۔ ڈاکٹر صاحب جی۔ پچھے پھڑدا شکیل جی دا۔ 11 بلے بھائی۔ گروپ دے وچ چھڈ نا۔ پے گیا، 11 تے 22 دا مقابلہ چل رہیا۔ مہر فیضان ایس سمیں کھیڈاں پاؤندا پیا۔ اس کھیڈ میدان اندر استاد ناصر عید دا چنڈیا شاگرد، امیر کبڈی کلب دا چہیتا۔ ادھر آؤ فیضان مہر صاحب، اپنا انعام وصول کرو۔ چلو جی۔ آف ہو گیا۔ ایس کوڈی توں بعد آف۔ ایہہ کوڈی توں بعد فیصل جلال پور جٹاں والا، حاجی ریاض ابراہیم صاحب، شکریہ ادا کرنا جی، جیہڑے کبڈی دا خیال کردے ہو، بڑی مہربانی۔ حاجی ریاض ابراہیم صاحب، اوہناں ولوں جی ماشاءاللہ 1000 روپیہ، شکریہ، مہربانی جی۔ چلو جی۔ لو جی، واٹر بریک، اک ہاف پہلا ہو گیا جی۔ 13-23 دا مقابلہ چلدا پیا۔ کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی تے جپھا کلے کلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی تے جپھا کلے کلے دا۔ ایس سمیں کھلاڑیاں دی بھرپور حوصلہ افزائی۔ سو بڑی مہربانی، بہت شکریہ۔ اے باہر ہووو، چت کملیے سارے باہر ہووو، تاکہ اس آخری ہاف دا نظارہ لے سکیے۔ چت کملیے سارے باہر ہو جاؤ، مہربانی کرو۔ او چت کملیے باہر ہو جاؤ، رب دا واسطہ جے، باہر ہو جاؤ۔ او تہانوں تہاڈی امی دی قسم، باہر ہو جاؤ۔ نہیں سندے کسے دی۔ دانشا، کڈھ لا مڑکا کجھ۔ کڈھ مڑکا کجھ۔ کیونکہ خاوند ہے سی تے امی آئی ہے نا۔ جے خاوند نہیں سی تے امی کتھوں آئی سی؟ ساڈے نعت خواں وی ماں دی شان، ماں دی، پیو دی کدھرے وی نہیں۔ او خدا دے بندیو، پیو سی تے ماں ہے نا۔ ہاں جی، چلو بھائی ببر شیرو۔ اتے چڑھ جا۔ محسن پتر کبڈی پاؤن واسطے فیر۔ تاڑی مار دیو محسن واسطے یار۔ بلے ماشاءاللہ جی، کیا بات ہے۔ لو جی، کبڈی پاؤن واسطے چیر تاں ہواواں لنگھے۔ اگاں آ جا۔ غور نال، ہاں۔ ویکھنا ایہدی اج کھیڈ، ذرا غور نال ویکھنا۔ پنچھی کھلوندے ایسی کھیڈ کردا، او منڈا پنجابی جدوں ریڈ کردا۔ ایدھر ایس ویلے ویئر the کوشش پیا کردا اے، او تے ٹائمو ٹائم ہی بھائی، ایہہ تے ٹائمو ٹائم ہی پروگرام ہو۔ لو جی، بابر جلال پور جٹاں دی دھرتی زندہ باد۔ استاد فیصل دا چنڈیا شاگرد ایس سمیں جپھا کر گیا۔ تاڑی مارو اک واری سارے۔ ایدھرلے پاسے فیر دانش کبڈی پاؤن واسطے فیر وادھا کر چکیا جے۔ ویکھنا پوے گا ایس ویلے کی کردا منڈا، کیہڑا ایہنوں جپ لاؤن دی کوشش کرے گا۔ ویکھنا پوے گا ایس سمیں جی کھلاڑیاں دی۔ تیری خیر وے دانش، جھٹکے جھٹکے لاندا وے، لاندا لاندا۔ او تیری خیر وے۔ ہائے ہائے۔ او تاڑی مارو۔ تاڑی مارو، تاڑی مارو، تاڑی مارو، تاڑی مارو۔ او بلے، او بلے، اوئے آ ببر شیرا۔ اوئے آ، اوئے آ، تیرا جی کتا وی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او یار، بجلیاں نے کرنٹ۔ جی، صاحب، موبائل پھڑ کے تے نکل جاؤ۔ ہاں، بس یہی آ۔ جی، سیٹھ صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ چلو جی، ادھر کبڈی فیر کرو۔ اے کوئی چادر آ جا، توں تے پچھے آ جا۔ اوہو! آ میں صدقے جاواں۔ او منڈا ایس ویلے پورا ویر گیا، تاڑی مار یار۔ استاد تصور دے چنڈے شاگرد نیں ایس ویلے ماشاءاللہ۔ گونجاں پاؤندے نیں بیسکٹ۔ او محسن، بلے محسن پتر، شاباش بھائی۔ استاد فیصل دا چنڈیا شاگرد ہیرا۔ دیکھنا پوے گا۔ اے نظراں کھا گئیاں، اج نظراں لگ گئیاں۔ سوہنیا۔ تاڑی مارو یار۔ رہ گیا محسن۔ ایہہ کی رولا پے گیا، محسن نمبر لے گیا۔ ریفری صاحب نے اشارہ کر دیا۔ جی، محسن آؤ جی۔ لو جی، پوائنٹ لے گیا۔ محسن، بسم اللہ۔ مان سمان حاجی ریاض ابراہیم صاحب، اوہناں دیاں محبتاں، کوششاں، کاوشاں، بہت امیداں دا شکریہ، مہربانی جی۔ ادھرلے پاسے دیکھو جی، چلو جی۔ ادھروں وی 2 لیٹر پٹرول ہے۔ جی، حبیب اللہ صاحب کولوں، ماشاءاللہ۔ کورے پیسے پھڑو، ایہہ پیسے تے 2 سال دبے وی رہن تے نہیں مارے۔ ایتھے مار لا تو۔ حاجی ریاض ابراہیم صاحب اوہناں ولوں 1000 روپیہ اس نوجوان گبھرو دا مان سمان، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ لو بھائی، محسن آخری کبڈی کرے گا، اس توں بعد چھٹی کریے۔ لو جی، محسن فیر کبڈی پاؤن واسطے۔ مل اوہناں دی کھیڈ دا پؤ ایتھے۔ ست محنتاں جنہاں نے ماریاں جی، او میاں نصر اوہناں دے بھاگ کھلے۔ کوڈی نال نیں جنہاں دیاں یاریاں جی۔ چل وے محسن۔ او کسے نہ مار۔ پتہ نہیں لگ گیا کہ محسن نوں 5-5000 روپیہ سٹیج تے۔ اوئے ایڈا غصہ تیرے کو بریانی دی پلیٹ چک لئی سو۔ ایہہ دوویں ٹیماں۔